بھی لیا صاحب توجہ جناب دی نظر رکھیا نہیں آپ پریتاں دے پونا پخیر بھی لیا کہ آج تائیں کوڑ تے کام رکھے ہوئی ہون پھر نظیر بھی لیا تے جھیڑے جیندیا لاکھ مشتاق ہوندے او کھو موئے دی دیر بھی لیا مر گئے تے لنگیاں گھٹن کجالا کفن دی لیر بھی لیا بڑی مہربانی جناب تے اسے دولدہ سن بشالہ مرین ضمیر نہ بندے آندے تکے واتو چار یا گھٹ کے ضمیر ہومنا چاہیدہ ہے پیسے دکھائی ویلیو نہیں بشالہ مرین ضمیر نہ بندے آندے تکے واتو چار یا گھٹ کے میری سنی ہے مرا تجاب لگ گیا ہے منہ سجوڑ پریڑے ہو بات کے تے بندے مار گیا کر دے بخیت چھوڑیں دیں اور جدو رنجگیاں ساریاں سٹ کے لانے موئے تو مانگ مشتاق لے آنی سوتے کبار غریب بھی پاٹ کے بڑی مہربانی جناب بڑی مہربانی بڑی مہربانی جی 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 تابعدار بشالہ مرین ضمیر نہ بندے آندے ٹکے واتو چار یا گھٹ کے میری سنی آئی مرا جب لگ گیا ہے منہ سجوڑ پریڑیوں بٹ کے تے بندے مار گیا کر دے بخیت چھوڑیں دیں اور جی دو رنجگیاں ساریاں سٹ کے لانے موئے تو ہی مانگ مشتاق لے آنی سوتے کبار غریب دی پاٹ کے تے جیڑیاں پرسوں میں دیر کر گلیاں نہیں ہر کہیں ابدائی نہیں سنیا جناب محترم ملک محمد نواز بران صاحب جناب ملک عزیز اللہ بران صاحب جناب ملک عمر ایاد بران صاحب جناب ملک لالا غلام شبیر بران صاحب فرانس بجیڑیاں پرسوں میں دیر کر گلیاں نہیں ہر کہیں حبدائی نہیں سنیا لیکھے لگ دے کار مشتاق لیں دین پر پانی پیتے تائیں نہیں سنیا تے چلو چٹیاں جیندیاں بھار نکلندہ ہے او مویا کوئی کرزائی نہیں سنیا کسے کرزیچ کفن ملا لیا ہوئے اجڑ کی دائی نہیں سنیا بڑی مہربانی جناب بڑی مہربانی بڑی مہربانی جناب بڑی مہربانی محترم بھائی جان تے جناب محترم افتخار صاحب بھائی ساری عمر اس موضوع دا خریدوڑا جی تمور جناب دے حکم دی تعمیل بھائی ساری عمر نبھائیے ڈاٹ دیاں کتیز کوہاڑیاں کر کے ڈرے ہوئی نو اور ڈرائی رکھے ہوئی مشتاق قرآنیاں کر کے تے نبھی جی ہو جائی دیندیاں گزر گئی اور نے وہ مویاں ماڑیاں کر کے گھتی کفن دلیر پہ بارس تو وہ بھی ملا کھگاڑیاں کر کے بڑی مہربانی جناب بڑی مہربانی جناب محترم رانا عبید حسین دیوت صاحب آپ کوٹ یار بڑی مہربانی تے ہون حکم کرو جی بندہ حاضر کھلا جی اے موزے مہمانہ دی حاضری ہو گئی جی جناب محترم ڈاکٹر امان اللہ قاضی صاحب حکم کرو جو سننا میں حاضر جی جی وہ بھی اسے چونکہ میرا زیادہ زیادہ ہوئے جی اسے منے چھلا مجھے اس تو کمی پریز جی وہ دو لاکھ میں سنائیں گا جناب محترم خدا داد کلیار صاحب جناب میاں محمد فاروق کلیار صاحب جناب پیر سید مہدی حسن شاہ صاحب توجہ بھائی جمعے کڑک دی دھوپ تے نیت چھوڑیں دین کوئی چھان تے پڑھدا بود نہیں جمعے کڑک دی دھوپ تے نیت چھوڑیں دین کوئی چھان تے پڑھدا بود نہیں آج منہ تے لگے نہ جتنے تائیں پوندی دشمن سجن دی سود نہیں تے کدی کام کمزور بھی آویں دے او مشتاق ہما تڑ ہوت نہیں جیڑی پھر پئی ہو بھی بختہ دی بین جاگوں جم دے دوت نہیں تو فرمائے جناب دی بھائی پتے نہیں
مشتاق تا کوئی نہ راضی تیرے رزق دی رازق وانڈ تو آئے باجی تھوڑی اچھا کرے آج میں سپرے کرنا لے آپ نے انہیں ہو کے مویا تھا موڑ تھوڑے جیت تھا مت میں دنیا چاہیے بالکل ایک صحیح بھائی دی رہے ہون کھوریاں آلا جی میں چھوٹے کھاتا بندو ہے تھرے شاہتے گالا کھوریاں چاہ کیونوں گالے آلا نہ ہوئے میتا بھائی پھتے نہیں مشتاق تا کوئی ناراضی تیرے رزق دی رازق ونڈ تو کئی کفن تو تنگ کئی انج پاٹے گئے تین میں بھی سر کمانڈ تو تے کئی ودن نمانے منہ جن کئی دے او کئی ودن پجین دے کانڈ تو کئی شک دیں لون دی چونڈی نو کئی لوٹ کریں دیں کانڈ تو بڑی مہربانی جناب تے ہوندیاں سچی نو مرچا سچ بولن تو اسے کانٹا لوگ بلائیں دین او سارا ملک بھائی والے بلدی دا کدو بجھی ہوئی نال بلائیں دین توجہ بھائی او دکھ مشتاق انسان آتے اور رلے کھا کے بھول بھال بھائی دین سائی ستین تبھاج کے پیرا ایج کتے پوچھ لی آڑے بھائی دین بڑی مہربانی جناب بڑی مہربانی تے درو کری نہیں جرات خدا دیتی ہے مینو نال دریکی وطی میں ٹھلے جیسے اندہ مالے کاؤں وے داپ دریکی وطی تے جڑے چار دیاڑے زندگی دے اور رکھی رنگ نزدیکی وطی ونیا مار مشتاق تا قدمہ ویت جا قبر دلی کی وطی بڑی مہربانی جناب بڑی مہربانی تے جناب ملک عمر یاد قرآن صاحب فران سنان دی نظر دوڑا بھائی میرا ایک دیوں سجرے ٹور پمنا پچھو پتن تے آمون یاد آئی او پچھو پتن تے آمون یاد آئی ہیتھ مار پتھلیاں بائی ونجنا بائی اچ پامون یاد آئی تے بڑی کائی مشتاق تصاد ماری او بال سجون بمامون یاد ہے ہنجو پوچھ کے لاندے تو ٹوریاؤں میرا اوپر دے جامون یاد ہے بڑی مہربانی جناب بڑی مہربانی بڑی مہربانی تے جناب محترم حاجی محمد یاد بٹی صاحب جناب مار غلام محمد دار صاحب دی نظر بھائی موں سجن غریب مرندے آئے سجنانو وقت دی پھارے چ جناب قاضی صاحب توجہ منہ نہ مرندہ بھائی منہ سجن غریب مرندے آئے سجنانو وقت دی پھارے چ دکھ سجن دے سن کے او پمنی سجنانو پیر جگارے چ تے تو الٹا چھوڑ سلام گیا ہے او مشتاق بے لگنے آرچ گھر پائے ہوئے ترکے دو دنوں دیں دے جیدے سام رکھی میں انکار رہے تھے بڑی مہربانی جناب بڑی مہربانی بڑی مہربانی تے موچ کریے